بہترین نیکی اللہ دا گھر اللہ دے گھر بنا جاؤ یا اللہ دے گھر وچ کچھ ہے لبا جاؤ تاکہ تواڈے مرن تو بعد تانوں ثواب ملدا رہے۔ اللہ اکبر اللہ جڑی مسجد نبوی ہے نا مسجد نبی دی جڑی جگہ ہے نا اے پلا کنے سب تو پہلے خریدی اے جگہ خریدی ہے جناب سیدنا حضرت ابو بکر صدیق کہو رضی اللہ تعالی سب تو پہلا جناب صدیق نے خریدی ہے۔ ہن اگلی گل سننا ذرا اللہ اکبر اللہ توجہ کرنا قدرات تیزی وقار اللہ تینوں مکے لے جائے اچھی آمین آکھو اللہ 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 جانا جے کہ نہیں جانا مکے انشاءاللہ جانا ہے انشاءاللہ اللہ کیڈا سونا اللہ پاک دا دوارا تے جنوں سارا جگ ویکھدا اے ساڈا او دے بینا ہوندا نہیں گزارا تے جنوں سارا جگ ویکھدا اے او دوروں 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 چل کے تے لوگ مکی اندر او دوروں دوروں چل کے تے لوگ بڑے آئے نے اللہ دیاں رحمتان کیتے ہوئے سائے نے اللہ سانو بھی دکھا دے دوبارہ تے جنوں سارا جگ ویکھدا اے اللہ اکبر اللہ تینوں مکے لے جائے پھر میرا اللہ تینوں مدینے لے جائے تے جدہ تم مدینے جامیں مدینے جا کے مدینے دے پٹوار خانے جامیں مدینے دے پٹوار خانے جا کے مدینے دے پٹواری نو ملے مدینے دے پٹواری نو ملے کیوں نو آکھیں میں نو مسجد نبی دی فرد کڑ کے بخانا اور جدو تینو مسجد نبی دی فرد کڑ کے بخائے تے غور نڑ پڑھنا آج بھی مسجد نبی دی فرد تے نہ لکھیا ہے تے میرے ابو بکر دا لکھیا ہے نیکیاں او کرنا بندے مر جاندے نے نیکیاں نہیں مر دیاں بندے ٹر جاندے نے نیکیاں نہیں ٹر دیاں پیر جی کوئی انج دیاں نیکیاں کر جاؤ کی کرنا ہے ارباں تے خرباں دا ساڑھے مرم تو بعد ساڑھیاں اولاداں گل شرلے اڈانے نے ساڑھے مرم تو بعد ساڑھیاں اولاداں یاشیاں کرنیاں نے اولاداں کوئی نہیں جے پلا سوچ دیاں اپنی زندگی جے کوئی اللہ دا گھر بنا جا تو قبر وچ پیا ہوویں تے تینوں سکون ملدا رہے انج دی نیکی کر جا جڑی نیکی مرے نا اللہ اللہ اللہ